اتنے تصور ہی تو میں کیڑی گل دے مان کرنے ہاں تیرا میرا جسم بڑا قیمتی ہے تے میرا خاندان بھی بڑا قیمتی ہے تے میں بھی تو دس تو صحیح ذرا یزید دے در او دے جناب کون گیا انہاں دے مقابلے چ تے دین واسطے گئے تے تین اس بندے نو تو حق ہی نہیں بندا جو حسین دا نام لوے جس نے دین واسطے کدی اپنا سر پیش نہ کیتا صرف داستانہ لوگوں نو روان واسطے حسین دا نام لیندے لوگ اپنا سارا کچھ جنے دین نو نہیں دتا دین واسطے پیش نہیں کیتا اس نو حق ہی نہیں بنتا حسین ابن علی دا نام لوے ہاں جی ایتھے سن کے ذکر تے بس جی ٹھیک ہے کربلا والی کر سکتے ہیں تو صرف جڑا کربلا والے تو تبرک کھا سکنا جدو سپیکر اتر گئے مسیتاں دے اور رسول اللہ دے مصطفیٰ جان رحمت اتلے دے پابندی لگی ناتا پڑھن تے پابندی لگی ادو تو کتھے سی حسین دی گلاں کرن والے گلاں کرنی جی لوگ جی بڑے حسین کا تذکرہ میں نے کہا حسین کا تذکرہ یہ ہے کہ ساری دنیا دیا عزتاں ساری دنیا دے پتراں دیا جوانیاں اس خاک اتے قربان جتھے امام علی اکبر ایک باری گزرے ہاں جی میں امام زین العابدین دی گل نہیں کی تھی میں امام حسین دی گل نہیں کی تھی وہ خاک تے بہو افضل والا جتھے امام حسین پاؤں رکھیا اے اسی اہل بیت دا ذکر کرنے ہاں جی بس اگلی میں جڑی گل ہن سمجھ آئی دین دے بارے بندہ باغی ہوئے اس نو کی حق بندا ہے حسین ابن علی دا نام لو تیغ اقبال کہندا تیغ بار عزت دین است تو بس مقصد او حفظ و عین است تو بس اقبال کہندا امام علی مقام جڑی تلوار لے کے گئے سن وہ اقتدار واسطے نہیں سن لے کے گئے دین دی عزت واسطے لے کے گئے سن مریم از یک نسبت عیسیٰ عزیز از سے نسبت حضرت زہرا عزیز نور چشم رحمت للعالمین آ امام اولین و آخرین بانو تاجدار حلتا مرتضی مشکل کشا شیر خدا مادر آ مرکز پرکارش اور مادر آ کاروان سالارش آ یک شمع شبستان حرم حافظ جمعیت خیر جنہ دی اتنی بڑیاں شانوں اقبال کہندا کلندر لاہوری کہنے لگا حضرت مریم نہ تو ایک وجہ تو اسا محبت کی تھی کہ حضرت عیسیٰ علیہ السلام دی امی جانن حضرت سیدہ فاطمہ الزہرا نال تین وجہ تو محبت کی تھی ایک تے ایون کے رسول اللہ دے لخت جگرن دوسرا مولا کائنات کے نکاح میں ہے اور تیسرا حسن اور حسین کی امی جان ہے سیرت فرزند ہاز امہات اور جوہر صدق و صفاز امہات اقبال کہندا ماما دیاں سیرتاں پتراں وچ جاندیاں اقبال کہندا جدو سیدہ دے صاحبزادے سن تے کام تے کرنا سن باہر محتاج دلشاں گو نہ سوک با یہود چادر خدرا فروخت اقبال کلندر لاہوری کہندا اے تے ساڑیاں مسلماناں دیاں کڑیاں گھر وچ 20 قسم دے کھانے کھا کے بھی راضی کوئی نہیں پھر بھی اپنے شوہراں نوں حرام کمان تے ابھاردیاں ساڈے گھر اج فریج نواں نہیں آیا پرانا 2 سال ہو گئے دس ہوئے مسلماناں دی جنہاں دی قیادت جنت وچ کڑیاں ساڑیاں جانا ہے ماما بیٹیاں بہنا دسو اے کتنیاں ناشکریاں 20 قسم دے کھانے کھا کے عیاشی دا سامان بھی گھر موجود ہوئے ایک تو ہونا نا ضرورت دی کھانے عیاشی دے سار 20 قسم دے کھانے کھا کے بھی تے 20 قسم دے کڑیاں لباس پا کے بھی پھر بھی اپنے جھاٹے کٹ کے بازاراں جان تے انہاں دی قیادت وچ نہ جنت جانا جن کا آنچل نہ دیکھا ماہ میر نے پھر بھی مسلمانہ کڑیاں نو پتہ نہ ہوئے کہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی قیادت جدو سیدہ جنت تشریف لے جان لگیاں تو پیچھا مڑ کے ویکھیا فرمایا او پوچھن گے او کڑیو او تہاڈا اتنا بھی حیا نہیں سی رہیا تساں دوپٹے لا دیتے پھر کی اس ویلے سیدہ کول انہاں کول جواب ہونا تساں میری سیرت نہیں سی پڑھی کیوں جی ہاں وہ تو بڑا وہ کیا بات رضا اس چمنستان کرم کی سیدہ لے تے جان گیا انہاں نو لیکن انہاں تک جواب کوئی نہیں ہونا چونکہ وہ بڑا کریم گھرانہ ہے اعلی حضرت کہتے ہیں کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین و حسن بھول یہ تے کریم ہن لوگ جے سیدہ نے پوچھ لیا ساڑیاں کڑیاں کول کی جواب ہے ہاں جی سیدہ صرف دل وچ بھی خواہش فرماندیاں نا تے جنت جو رب نے انہاں واسطے لباس بھیج دینا سی ہاں
یہ حضور دی اتنی لاں دی تے سیدہ پھر وہی لباس پایا تے آپ دے گھر موت دستک دیتی فقیر نے منگن والے نے تے آپ دے گھر کوئی ایسی چیز کوئی نہیں سی سیدہ اس فقیر نو دے دیا ہاں جی ان کے در سے خالی جائے یہ تو ہو سکتا نہیں جن کے دروازے کھلے تھے ہر گدا کے واسطے تو سیدہ نے اپنی لونڈی کو فرمایا کوئی چیز ہے کہا جی کچھ نہیں فرمایا کوئی چیز دیکھو کوئی ہے کہا جی کچھ بھی نہیں تیسری بار فرمایا کوئی چیز دیکھو کوئی ہے اس فقیر کو دے دیں یہ نہ ہو قیامت تک لوگ کہیں کہ حضور کی صاحبزادی کے دروازے سے بندہ سوالی واپس چلا گیا انہوں نے کہا جی کچھ بھی نہیں پھر آپ نے فرمایا اے میرا دوپٹہ لے لے انہوں لکا کے فلانے یہودی کو لے جا انہوں کہو تھوڑا جائے جو دے دے اے دوپٹہ رکھ لے تاکہ میرے آقا میرے نانا جان دا کوئی سوالی درد میرے دروازے تو خالی نہ جائے بارے محتاج دل شاں گو نہ سوکھ اقبال کہندا سیدہ دا دل جل گیا کہ محتاج میرے دروازے تو خالی جائے تے فرمایا اودا با یہود چادر خضرا فروخت فرمایا اپنی چادر دوپٹہ جنوں سورج تے چاند نہ ویکھ سکیا او یہودی کول ویچن واسطے بھیج دتی لو جی اے گل کوئی سمجھ آئی تمہیں اے سیدہ دا اے تے جدوں یہودی کول چادر پہنچی آپ دی خادمہ لے کے گئیاں تے یہودی پوچھن لگا جی وہ کھولی نہیں اپنے انہوں نے دوپٹے وچ بدی ہوئی سی انہوں نے کہا کی لے کے آئے انہوں نے کہا میں سیدہ فاطمہ الزہرا کول آئی ہاں کہا کیوں آئی ہیں انہوں نے کہا ایک سوالی کھڑیا گھر شے کوئی نہیں اے انہیں چادر دیتی ہے رکھ لے دی کوئی چیز دے دے یہودی کہنے لگا لا الہ الا اللہ محمد الرسول اللہ اعلیٰ حضرت بریلوی انج نہیں کیا جن کا آنچل نہ دیکھا وہ یہودی چادروں نے اتلا ہی کپڑا ویکھ کے کہا لا الہ الا اللہ محمد الرسول نہ کیا سارا کچھ ہی گھر لے جاؤ گھر بھی انہاں دا دولت بھی انہاں دی مال بھی انہاں دا کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے خلیل اے بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن کہ یوں کہا کرتے ہیں سنی زخم کھانے کو تو آب تیغ پینے کو دیا خاندان رسالت نال ہویا اتھے کی زخم کھانے کو تو آب تیغ پینے کو دیا خوب دعوت کی بلا کر اے دشمنان اہل لیکن آل بیت اعلیٰ حضرت بریلوی پیر میر علی شاہ صاحب لکھی ہے گل کیونکہ خود بھی سیدن فرماندن کہ جدو مختار سقفی دے سپاہی لگے یہ پیچھے یزیدی ٹوڑا جڑا سی نا ایک بھی نہ بچیا اسی بھی انہوں کہتے ہیں انسان دے پتر بنو جنہاں رسول اللہ دے دین نال متھا لایا انہوں بعد پھر پناہ کوئی نہیں لبدی جنہیں امام حسین دا سر اقدس خولی بن یزید نے علیحدہ کیتا سی نا خنجر مار کے آپ دے تلوار نال سر امام حسین دا جدوں دی اپنی واری آئی نا مختار سقفی دے سپاہی جدوں دے گھر پہنچے تے دستک دیتی انہیں کیا خولی بن یزید ہے گھر کے نہیں وہ دی زنانی باہر نکلی پھر اپنے بھی دشمن ہو جانے وہ دی زنانی باہر نکل کے نا اینج اشارہ کر کے کیا بھئی اندر یہ نے زبانی کیا کوئی نہیں انہیں کہا اینج منہ کٹ کے نا باہر انہیں اندر چھپ گیا جا کے انہیں زنانی کہنے لگی باہر کہنے لگی کوئی نہیں انہیں سمجھ دشمن پھر زنانیاں بھی بڑھ جاندی ہیں جو تیرے در سے یار پھرتے ہیں پھر در بدر یوں ہی کار پھرتے ہیں ہاں جی اے مت سمجھو اقتدار تو یزید نہ جو کچھ ہویا یزید دے حامیاں نال جو کچھ ہویا اے مت سمجھو چند دنوں دا ہے مسیتہ تو سپیکر اے تے مسیتہ بھی قیامت والے دن گواہی دے دین گی ہاں یا اللہ بڑے بڑے ذلیل آئے بڑے بڑے کمینے آئے لیکن ساڈے تو سپیکر کسے نہیں لائے نہ لائے ہاں یہ تے قیامت والے دن مسیتہ بھی بول پڑے مسجد رحمت للعالمین بھی بول پوے گی یا اللہ سب انج لائے میرے مسیتے انج نہ سپیکر توڑے یہ تو قیامت نو ہر شے بول پوے گی یا اللہ نے تو اقتدار دیتا سی تے اے سب میرے تو بھی سپیکر دیتے پترو ساڈے نال کیڑا تہاڈا مسئلہ ہے مسیتہ تو سپیکر لا کے تسی خوش ہو گئے تہاڈی ہر شے لے جانی ہن ہاں تسی کی سمجھدے ہو بھائی ہن دادا صاحب سارے فقیر کھڑے ہو گئے پہلے نہ سمجھا انسان دے پتر بن جائے انسان دے پتر تسے نہیں بڑے ہن دادا صاحب نہ لاؤ متھا خواجہ صاحب نہ لاؤ نہ کسی نہ بھی کوئی نہیں لا سکتا گل ختم
گل ختم ہو جانی، انہاں دی سارا کچھ مٹ جانا ہے. جڑے انہاں دا کوئی حامی بیٹھا میری اودے نال کوئی تقریر نہیں، وہ اپنا لنگر کھاوے کیوں جی جاوے، ساڈا اودے نال کوئی تعلق نہیں. لنگر اس واسطے کہ لنگر حسین دا تے انہاں دے در تو کوئی واپس نہیں گیا. ہاں جی، ورنہ میں تو یہ بھی نہ اجازت دوں، کیونکہ لنگر امام علی مقام تے میں خادم حسین ہوں. جی ہاں، تے میں حسین دا خادم، میں بھی گل اتنی مکان لگا، نہ مینوں رونا آندا نہ رلایا کدی نہ. اعلیٰ حضرت بریلوی فرمایا غم تازہ کرنے کے لیے کربلا بیان کرنا حرام ہے. ادھروں تیر چلیا تے ادھروں تیر چلیا، ادھروں تیر چلیا. اعلیٰ حضرت فرمایا غم تازہ کرنے کے لیے کربلا بیان کرنا حرام ہے، اور آل بیت کی مظلومیت بیان کرنا کہ وہ کر کچھ نہیں سکتے تھے، یہ اس طرح بیان کرنا آل بیت کی شان، یہ بھی حرام ہے. بس ایک ہی گل ہے جیڑی امام زین العابدین دیا بیڑیاں ویکھ کے تے ہتھ کڑیاں ویکھ کے انہیں رویا بندہ. آپ نے اشارہ کیتا، بیڑیاں بھی ٹوٹ گئیاں، ہتھ کڑیاں بھی ٹوٹ گئیاں. آپ فرمایا اوں نہ کر، قوت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رضائی. بس میاں صاحب دا شعر پوری کربلا دا خلاصہ ہے. قوت ہوندیاں کیوں جی کی کیا. حضرت خواجہ سلطان الہند جدو پرتھوی راج دے تالاب دے کنارے بیٹھے تھے، اتنے بت کھڑا سی ایک بت. آپ نے بت نو فرمایا اے لوٹا بھر لیا. صدیاں بعد جنہ دی نسل جو سلطان الہند بت نو چلا سکتے ہیں، کیوں جی. خاک ہو کر خاک میں مل جا، خاک تجھ پر اے فرات. حضرت سائیں توکل شاہ امبالوی مسیتی دے وچ پہ کے سامنے جناب شاتوت دا درخت تے آپ نے مثال دیتی، فرمایا جنت وچ ایک درخت ہونا ہے جڑا ایڈا بڑا ہونا ہے، 500 سال جنتی اتنے تھلے چڑھے گا تے پھر پھل توڑے گا. انہاں مریداں کیا حضور ہے تے سزا ہوئی؟ آپ نے فرمایا نہیں نہیں، سمجھو جنتی اے بیٹھے دروازے تے شاتوت دا درخت مسجد دے باہر. آپ نے فرمایا سمجھو اے جنتی بیٹھے درخت ہوئے، جنتی انج اشارہ کرے گا تے پھل ٹوٹ کے اودی گود وچ. آپ نے جدو انج اشارہ کیتا نا تے درخت سائیں صاحب وال مسیتی چل پیا. آپ نے فرمایا ٹھہر ٹھہر اللہ دے بندے، میں تو مسئلہ دس رہا. سائیں توکل شاہ امبالوی سید بھی نہ ہوئے، صرف حضور دی غلامی کردیاں کردیاں اس مقام تے پہنچے ہوئے جس حسین نو حضور اتنے کھلایا ہوئے. لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ. توجہ، حضرت عقبہ بن نافع صحابی رسول، افریقہ دے جنگلاں وچ پانی مک گیا، صحابہ دی فوج پیاسی ہو گئی. آپ نے فرمایا میں علاج کرنا. آپ نے 2 رکعت نماز نفل پڑھے. آپ دا گھوڑا قریب بدے ہوئے سی، جدو آپ انج ہاتھ چکے دعا واسطے آپ دے گھوڑے نے انج پیر ماریا، گھوڑے دے کھراں وچوں چشمہ جاری ہویا. عقبہ بن نافع صحابی ضرورن، خون رسول نہیں. عقبہ بن نافع نو حضور نے ایتھے نہیں چکیا، ایتھے نہیں چکیا ہاتھاں ہوتے. امام حسین نو حضور ایتھے بھی چکیا، ایتھے بھی چکیا، انہاں دی زبان بھی چوسی. اے سارے فضائل حسین منی وانا من الحسین. فرمایا حسین میرا، میں حسین دا. احب اللہ من احب حسینا، یا اللہ انہوں محبوب رکھی جڑا حسین نال پیار کرے. حسین سبتم من الاسبات ان الحسن والحسین سیدہ شباب آل الجنہ. یہ سارے فضائل عقبہ بن نافع کے یہ فضائل حضور نے بیان نہیں فرمائے. عقبہ بن نافع کے گھوڑا، اس کو پتہ چل گیا ادھر دعا مانگی جا رہی ہے، اس کو اشارہ ہو گیا نیچے سے پانی نکالو، صحابہ پانی پی لیں. بتائیں جی امام حسین کا گھوڑا کھر کیوں نہ مارے؟ ہم بے ادب گستاخ فرقے کو بس قوت ہوندیا زور نہیں لایا. بس کیوں جی عقبہ بن نافع دا گھوڑا انج کرے تے چشمہ تے حسین دے گھوڑے. اے جڑیاں تصویراں بنا دین جی حسین امام حسین دا گھوڑا جڑا ہو شہداء نو جناب گرا کے تے پھر واپس حضرت سیدہ زینب کو آ گیا. میں کہا جان دے ہوئے او حسین دا گھوڑا